اور سرکار دے خلیفہ بنن دی بھی سعادت حاصل ہے اور نبی پاک دا داماد بنن دی بھی سعادت حاصل ہے۔ حضرت سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ مولا علی دی شان دے اندر قرآن کریم دیا 300 آیات نازل ہوئی آپ دی شان وچ۔ اگو اندازہ تسی آپ فرما لو کہ جی سرکار دے صحابی دی عظمت دے اندر قرآن پاک دی 300 آیات جدا ایک انکار کرو ایتا بندہ کافر ہو جاندہ ہے۔ 300 آیتاں علی دی شان وچ نے، جے غلام دی شان خدای جانڈا آقا دا مقام کی ہوئے۔ جس محمد دی شان وچ 6666 آیتاں قرآن دیا نازل ہوئی۔ سرکار نے ارشاد فرمایا لوگو میرے علی نو ایوے نہ سمجھنا، ان نظر الی وجہ علی جن عبادتن، میرے علی نو ویختے ریا کرو تو آڈا علی نو تکڑا بھی رب عبادت وچ لکھتا ہے۔ علی نو ویکھنا بھی ثواب، بولو حضرت علی نو ویکھنا بھی۔ اج ایسا ثواب لینا ہے نماز بھی پڑھ کے اور ذکر مولا علی کر کے۔ یہ زبان میری ہے، فرمان مدینے والے دے۔ سرکار نے فرمایا علی نو ویکھیا کرو تو آڈے گناہ دا کفارہ ہوئے گا، گناہ ختم ہو جانگے، اور جنی دیر علی پاک دے چہرے نو ویکھتے رہو گے اللہ تو آڈے نامہ مال وچ نیکیاں درج فرمان دے رہے گا۔ اندازہ ہی لگا لو کہ جی علی نو ویکھیے تے ثواب ملدا ہے، جے نبی نو ویکھیے تے جے علی نو ویکھیے تے ثواب ملدا ہے، جے مرتضیٰ نو ویکھیے تے اللہ عبادت وچ ساڈا وقت لکھ دیندا ہے، تے جے مصطفیٰ نو ویکھیے تے اس بدرجہ اولا ثواب۔ سرکار نو ویکھنا بھی ثواب، مرتضیٰ نو ویکھنا بھی ثواب۔ جن دے سرکار نو ایمان دی نگاہ نال ویکھیا او بن گیا صحابی، تے جن نے صحابی نو ایمان دی نگاہ نال ویکھیا او بن گیا تابی، تے تابی بھی شان والا، صحابی بھی شان والا، تے مدینے والا بھی شان والا۔ تو حضرت علی المرتضیٰ شیر خدا کہیے رضی اللہ تعالی ہر دور وچ اعتراض کرنے والے ہوندے، کہ مت خیال کرو کہ اعتراضات کو کوئی دور خالی ہوئے گا۔ پھول دے نال کنڈے نہ ہون تے پھول کدی سجیا نہیں، بولو پھول کدی تواڈے وچ کدی سون والے نہ ہون تے میرا مجمع بھی کدی نہیں سجدا۔ پھول دے نال کنڈے نہ ہون تے کدی پھول بولو تے صحیح یار کدی سجیا نہیں۔ کئی خوش کرنے والے بیٹھے نے، کئی طبیعت خراب کرنے والے بھی بیٹھے ہوندے نہیں۔ تندی یہ باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ آنکھو ساڑھے نبی دا ہر صحابی شان والا ہے، بولو ہر نبی دا صحابی، نبی دا ہر صحابی شان والا ہے۔ اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے۔ اسا گل تے مولا علی دی کر دی ہے نا، مجموعی طور تے نبی دا ہر صحابی شان والا جن نے ایمان دی نگاہ نال میرے کریم آقا دا ایک واری چہرہ ویکھ لیا انہوں صحابی کیا جاندا ہے، شرط ہے کہ ایسے حالت تے دا خاتمہ ایمان بھی ہویا ہوئے۔ صدقے جائیے علی تیری عظمتوں جیڑا پیدا ہویا تے چولی بھی میرے رسول دی ملی، تھوڑی جی پرورش لئی تے تاں بھی پرورش میرے کریم آقا دی کفالت ملی۔ وہ جدو تربیت مدینے والا کرے تے او دی آشان میں 300 قرآن دیا آیتاں نازل ہون، کون او دی شان دا اندازہ کر سکتا ہے؟ میں تے انہیں کہاں گا کہ جدی غلامہ دی عظمت نہیں سمجھی جا سکتی انہاں دی آقا دا مقام کون سمجھ سکتا ہے؟ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ معتبر روایات وچ آوندا ہے آپ کعبۃ اللہ وچ پیدا ہوئے۔ کتھے پیدا ہوئے؟ جڑے بول دیو اللہ تانوں سب نو کعبہ ویکھنا نصیب فرمائے۔ کتھے پیدا ہوئے؟ کعبہ شریف وچ۔ اور بھی روایتاں ملدیاں نے، لیکن جمہور علماء دا یہ اتفاق کی کہ اسد اللہ علی نبی دا ویر علی خانہ کعبے وچ پیدا ہوئے۔ آپ دی والدہ فاطمہ بنت اسد خانہ کعبے دا طواف کرنے واسطے گئیاں،
معلوم یہ ہوں کہ علی دا وہ کرادا ہے جڑا ازل تو ہی کعبے دا پجاری سی، بت پرست نہیں سی، نہ آلات دے منن والا نہ عزا دے منن والا، یہ سارے کعبے دے منن والے سن، کعبۃ اللہ نو سجدہ کرنے والے سن۔ آپ دی والدہ کہندی نے میں خانے کعبے دا طواف کرنے واسطے گئی، اور روایات وچ آوندا جڑا بندہ ایک واری کعبے نو ویکھدا نا ایمان دی حالت وچ، اللہ تعالیٰ ویکھن والے دے سارے گناہ معاف فرما دیندا۔ اللہ سب نو ویکھنا نصیب فرمائے، پچھلے بھی آکھو آمین۔ حضرات قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے، کھل کے آکھیا کرو آمین۔ کعبۃ اللہ نو ایک واری ایمان دی حالت نال ویکھ لو، اللہ پچھلے گناہ معاف فرما دے، اور انج حاجی پاک ہو جاندا ہے کعبے نو ویکھن والا جویں بچہ ماں دی چولی وچ اج پیدا ہویا، اور امن والی جگہ تے اللہ دا قرآن بیان کردا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ فرماندا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ مناس دے نال آہستہ آہستہ دھیرے دھیرے چلدی چلدی رب دے گھر دے قریب پہنچ گئی، جا کے میں پہلا طواف کرنی پئیاں، چکر کٹنی پئیاں، لبیک اللہم لبیک، یا اللہ میں علی دی ماں تیرے گھر دے اندر آ گئیاں، اجے علی المرتضیٰ دی ولادت دے بعد شہادت نہیں ہوئی، اجے علی کعبۃ اللہ دے اندر نہیں آیا، اجے ماں دی گود وچ نہیں آیا۔ آپ دی والدہ ماجدہ کہندیاں نے پکار دی پئیاں، رب اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک، اے رب العالمین میں تیری عاجز بندی تیرے گھر دے اندر آ گئیاں، میں آن کے کعبۃ اللہ دا طواف کر دیا پئی، ہاتھ پہ گئے بھی تو آواز آ رہی ہوئے گی علی دی ماں ایتھے تے جیڑا بھی آیا ایک نظر مارے گا سی انہوں گناہاں تو پاک فرما دے آنگے، گناہاں تو پاک۔ کیا گوشے اسی انہوں گناہاں تو معاف کر دیاں گے، پاک کر دیاں گے۔ ثابت ہویا علی آیا بعد وچ رب نے ماں نو پہلے پاک فرما چھڑے آئے، علی بعد وچ آیا پہلے رب نے ماں نو پاک کیتا، پہلے تزکیہ اودا کیتا۔ اللہ دا قرآن میں بیان کردہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایک باری اچھی آنکھوں نا سبحان اللہ۔ وہ جڑا مولا علی دے مننے والا سینے دے زور تے ٹلا کیا کہ سبحان اللہ، رب پاک کیتا ہے نبی دے کرانے نو، او دے چھ نبی دا ویر بھی ہے، بولو نبی دا ایداں بعد میں چاہیاں رب نے علی دی ماں نو پہلے پاک فرمایا ہے۔ کوئی ماں دا لال فتوہ تے دے وے کعبے نو ویکھن والے دے گناہ معاف نہیں ہوں، کوئی فتوہ جاری کرے، میں تے جاری کر دیتے اپنا موقف، اپنا عقیدہ، علی دی ماں کعبے دے پھیرے کٹ رہی، اللہ سب نو کعبہ ویکھنا نصیب فرمائے۔ تے جدو کعبے جاؤ ارشد رضوی دیاں گلاں یاد آن گیاں، پیارے علی المرتضیٰ دی والدہ پہلا چکر کٹیا، ایتھے حاجی بیٹھے انہوں نے پوچھ کے ویکھ لو، تصور انہاں دے سامنے وچ کعبہ آ رہی ہے، خیال وچ کعبہ، وہم وچ کعبہ، سوچ وچ کعبہ۔ آپ دی والدہ ماجدہ کہندیاں نے پہلا طواف کیتا، دوجا چکر کٹیا، تیسرا چکر کٹیا، میں اللہ دا ذکر کرنی پئیاں، میرے مالکا میں تیری بارگاہ دے اندر تیری عاجز تے مسکین بندی آ گئیاں، بچے تے بچی دی ولادت دا ویلا قریب ہے۔ حضرات گرامی جناب مولا علی دی والدہ کہندیاں نے چوتھے چکر تے مینوں محسوس ہویا بچے بچی دی ولادت دا ویلا قریبی آ گئے اور درد ذیل شروع ہو گئی۔ آپ دی والدہ کہندیاں نے میں مارے پریشانی دی عالم دے اندر خیال کیتا علی دی ماں فاطمہ اس طواف نو مؤخر کر دے، طواف پھر آن کے کر لانگے، لگ دے ولادت دا ویلا قریبی آ گیا۔ حضرت پیاری علی المرتضیٰ دی ولادت دیاں کھڑیاں قریبی آ گئیاں نے۔ اے جڑا نام لے رہے ہیں اے میں لے رہے ہیں کیونکہ علی دی ماں سی، بولو کیونکہ علی دی، آنکھو نا یار علی دی، اے لفظ بھی آنکھو گے عبادت ہوئے گی، علی دی
کئی بندے ہوندے نے جنہ دا تعارف والدین والوں ہوندا ہے تے کئی بندے ہوندے نے جنہ تعارف اولاد والوں ہوندا ہے. مثال دے طور تے ساڈے خطیب ہوئے نے مولانا محمد بشیر صاحب کوٹلی لوارا والے رحمت اللہ علیہ، بہت بڑے معروف خطیب نے. انہاں دے والد گرامی بھی بہت بڑے خطیب سن. وہ ایک دن سٹیج تے فرمان لگے کہ میں جدوں تقریر کرنا تے اللہ نے مینوں جڑا پتر دیتا نا وہ بھی بہت بڑا خطیب ہے پاکستان دا، بلکہ یورپ تک انہاں دا نام ہے علامہ عطا المصطفیٰ جمیل. فرماندے نے کہ ایک وقت وہ سی کہ لوگ کہندے سن اے مولوی بشیر دا پتر ہے، اے مولوی ایڈے ٹلے بندے مینوں نہیں چاہیے، جے میں موڈ چا تے تسی بھی موڈ چ رہو. اے مولوی بشیر دا پتر ہے عطا المصطفیٰ. فرماندے نے اللہ نے جوبن دیتا، پڑھ گیا، خطیب بن گیا. ہوں میں وہی خطیب ہاں، میرا پتر بھی خطیب بن گیا. ہوں اعلان ہوتا ہے اب آپ کے سامنے عطا المصطفیٰ جمیل کا ابا تقریر کرے گا. اب آپ کے سامنے عطا المصطفیٰ جمیل کا والد گرامی خطاب فرماتے ہیں کوئی وقت ہو سی کہ میری وجہ نال میرے بیٹے دی پہچان سی، ایک وہ بھی ویلا آ گیا ہے کہ میرے بیٹے دی وجہ نال میری پہچان ہو رہی ہے. حضرات علی بھی شان والا آیا نہیں پر نہ تاں لے رہا ہوئے علی دی ماں سی، عام بندے دی ماں نہیں علی دی ماں سی. حضرات چوتھے چکر تے درد ذیل شروع ہوئی. عورتوں نے پتہ لگ جاندہ ہے وہ وقت آ گیا، قریب آ گیا ویلا، درد ذیل شروع ہوئی. خیال کر دیا نے میں سوچیا کہ خانہ کعبہ دا طواف میں مؤخر کر کے میں چلی جانی ہوں. پروگرام بولتے فرمان دیا نے میں ارادہ پروگرام بدلنے پئیاں. کعبے والا بولیا کعبے چوں آواز آئی فاطمہ نہ جائیں میرے گھر نو چھوڑ کے، نہ جائیں طواف پورا کر لے. رب العالمین بچے بچی دی ولادت دا ویلا قریبی آ گیا ہے. اس ویلے عورتاں سہارے دیاں منتظر ہوندیاں نے. اس ویلے کسے پردے دے اندر جا کے بچے بچی دی ولادت دا ویلا اور ظہور ہو جاندا ہے. ہاتھ پہ گئے بھی تو آواز آئی جیڑا آن والا کوئی معمولی نہیں، وہ میرا بھی محبوب ہوے گا، میرے نبی دا بھی محبوب ہوے گا، میرا بھی محبوب ہوے گا، میرے محبوب دا بھی محبوب ہوے گا، اور صحابہ دا مشیر ہوے گا، سنیاں دا پیر ہوے گا. اے نبی دی ماں جناب علی دی ماں فکر نہ کر. فرماؤندیاں نے میں بیت اللہ نو ویکھ دی پئیاں، نظراں ٹکا کے ویکھنے پئیاں، میریاں ٹک ٹکی لگا کے میں نظراں کعبۃ اللہ تے مار دی پئیاں. اچانک ویکھدیاں خانہ کعبہ دی دیوار شک ہو گئی، خانہ کعبہ دی دیوار وچ شگا پہ گیا. ہاتھ پہ بھی تو آواز آئی علی دی ماں دیر نہ کرے اندر آ جائے، اندر آ جا، بولو اندر اندر. اوے امیر جائے، وزیر جائے، رئیس جائے، او دے واسطے خانے کعبے دا دروازہ کھل دے. علی المرتضیٰ شیر خدا دا ذکر سننے والیو، اگر ملک پاکستان دا کوئی امیر جائے، صدر جائے، او دے واسطے انتظامیہ دروازہ کھولے. علی دی ماں کعبے دے پھیرے لے رہی ہے، انتظامیہ دروازہ نہیں کھولیا، کعبے والے نے دروازہ کھولیا ہے. حضرات کعبے والے دروازہ کھولیا. علی دی ماں اندر آ جا، آکو سبحان اللہ، مزہ دے کے آکو سبحان اللہ. علی دی ماں اندر آ جا، اندر آ. آپ فرماؤں نے میں اندر گئی تو جناب مولا علی پیدا ہوئے. بے شمار حوالے میرے کل موجود رہے. کئی حضرات نے دے نال اختلاف بھی کیتا ہے کہ حضرت علی دی ولادت کعبۃ اللہ چ نہیں ہوئی، وہ بھی حوالہ میرے کل ہے، دو میں حوالے. لیکن میں دے نال اتفاق کرنا حضرات علی المرتضیٰ دی ولادت با شہادت ہوئی. یاد رکھ لو عورتاں تے کچھ ایام ایسے بھی ہوندے ہیں ولادت تو بعد عورت نماز نہیں پڑھ سکتی. بولو نماز. پر اے او آیا ہے نبی دا ویر جنہوں سرکار نے فرمایا علی جس طرح محمد ہر حالت وچ مسجد وچ آ سکدا ہے، محمد عربی تے کوئی پابندی نہیں، ہر حال دے وچ محمد مسجد وچ آ سکدا ہے، بیت اللہ وچ آ سکدا ہے. اے علی تم میرا ویر ہے، میں تینوں اجازت دینا جویں مصطفیٰ مسجد وچ آ سکدا ہے اوویں مرتضیٰ بھی آ سکدا ہے، مرتضیٰ بھی آ سکدا ہے. حضرت علی المرتضیٰ پیدا ہوئے. میں تے کہنا ہونا کہ کعبے چ ولادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، کعبے چ ولادت
دی وچ مسجد شہادت حیدر دی وچ دی فرمان ہے کملی والے دا فرمان دا ہے دی عبادت حیدر دی جی ہے یاد رکھ لو میں تو زیادہ پریشان نہیں کرانگا آنڈی گوانڈی دا چہرہ ویکھ لو نبی پاک دے دور وچ منافقاں دی تین نشانیاں سن ما کننا نعرف المنافقین الی عہد النبی صلی اللہ علیہ وسلم الا بثلاث تین نشانیاں سن انہاں چوں ایک نشانی یہ سی واب بغضہم علی ابن ابی طالب جدوں مولا علی دا نام ہی آوندا سی متھاں تے متھے تے وٹ پے جاندے سن پیٹ وچ مروڑ پھرے لباں تے شکری آ جائے تے جیڑا علی پاک دا نام سن کے گلاب تے والوں چہرہ کھل جائے پتہ لگ جاندہ سی علی دا بھی غلام نبی دا بھی غلام اپنے آتے بگانیاں دا پتہ کر لو کوئی فرمان ہے کملی دا فرمان میں سنیں اوہی خطیباں جڑا پچھلے جمعے سا میں اوہی خطیباں جڑا اس تو پچھلے جمعے سا اگے بھی اوہی خطیب رہاں خطیب نہیں بدل دے مجمع بدل جاندہ سستیاں بدل جاندیاں گفتلاتاں بدل جاندیاں ایک باری مزہ دیکھیا کوئی فرمان ہے کملی والے دا ہے دی در دی جی ہے دی در دی ہے دی اجے نہ مجمع بیٹھا دکھراں والے ہو سکتا کنجی رضوی صاحب بڑا روزہ پیا اسی نہیں پڑھ دے روزہ اور صاحب تسی پڑھی جو میں کہنا تسی بولو میں بولا تو انہوں مزہ ہوندہ ہے تسی بولو خدا دی قسمیں میں بڑا مزہ ہوندہ ہے میں کہنا ہے قربان ہو جو اس شکر تے انج کرو تاکہ تجھے انہوں پتہ لگے سنی ہی مولا علی دا غلام ہے میرے کریم آقا دے غلام ہوا کوئی کعبے چی بلادت کعبے چی بلادت دی وچی مسجد شہادت در دی وچی مسجد شہادت فرمان ہے کملی والے دا فرمان ہے کملی دا ہے دی ہے دی جناب علی المرتضیٰ دی ولادت باشادت ہوئی خانہ کعبہ دی اندر آپ دی والدہ ماجدہ فرماؤں دیا نے میں ویکھنی پئیاں علی دا چہرہ بڑا سونا ہے بڑا سونا رب نے پتر دیتا اتنا حسین دیتا سرکار کو خبرہ پہنچیاں سونیا تیری چچی دے کار اللہ نے سونا جیا پتر عطا فرمایا چچی فاطمہ بنت سرکار فرمان دے سن لوگو میری ماں آمینہ تو بعد اگر منو کسی نے ماں والا پیار دیتا ہے تو علی دی ماں فاطمہ بنت اسد نے دیتا ہے فاطمہ بنت اسد نے دیتا ہے سرکار چل دیا اپنی چچی دے کول آئے آن کے عرض کی تھی چچی جان اللہ نے سونا پتر دیتا ہے جی سونے پتر تے رب نے بڑا دیتا ہے پر اکھا کھول کے ماں نہیں دیندہ بولو ماں نو بولو سے ماں نو نہیں دیندہ ماں دا دیدار نہیں کردہ زیارت نہیں کردہ کتے نبینہ نہ ہوئے کتے اکھاں دا نور ختم نہ ہو گیا ہوئے نبینہ نہ ہوئے سرکار مسکرا کے فرمان لگی چچی جی آیا بڑی سونی جگہ تے ہے تے اللہ سونا اکھ دا نور بھی عطا کرے گا لیا ہاں لو جی ماں تو بعد پہلی چولی ملی پیارے علی نو تے میرے مصطفیٰ دے ملی پہلی چولی ملی میری سرکار
سرکار دو عالم نے انج ہتھاں تے چک لیا، چک کے نہ سرکار نے انج رخسار تے چٹکی لگائی، جی بچیاں نال پیار کری دے، محبت کری دی، سرکار نے چٹکی لگائی، سرکار نے رخسار دے اتے چٹکی لگا کے پیارے علی المرتضیٰ نے مخاطب ہو کے فرمایا، بول دا کیوں نہیں تیری ماں بڑی پریشان ہے کہ جگہ تے پڑی پا کے، لیکن آنے والا نبی نہ لگ دے، اکھا تو معذور لگ دے۔ سرکار دی چٹکی لگن دی دیر سی، پیارے علی المرتضیٰ نے جاہو جلال والیاں بڑے کمال والیاں اکھا کھول کے میرے آقا دا چہرہ ویکھیا، آپ نے فرمایا چچی تسی کہندی ہو اے نبی نہ ہوے، اے ویکھ لو اے دے ورگی اکھ تے جہان تے کسے دی نظر نہیں آ رہی، اے دے ورگی تے اکھ ہی نہیں لبنی۔ سرکار دا چہرہ پیارے علی نے تکیا۔ ایک موقع ایسا بھی آیا، سرکار فرمایا علی جی آقا، فرمایا جنہوں تیری ماں پریشان سی کہ پتر نبیدہ نہ ہوئے، علی ادو اکھ کیوں نہیں سا کھول دا، اکھ کیوں نہیں سا کھول دا؟ عرض کی تی سونیا علی آیا بیت اللہ دے اندر، خانہ کعبہ دے اندر ہی علی آیا، سونیا اتھے 360 بت سن، علی نے خیال کیتا جے اکھ کھولاں تے بتاں تے جائے گی، علی اکھاں بند کر لے، اکھ ادوں کھولی جنوں مصطفیٰ دا چہرہ سامنے ہوئے، علی چہرہ اکھ ہی ادوں کھولی جدوں تیرے سامنے سرکار دا چہرہ ہوئے۔ تو پھر علی جدوں بیندے سن تے سرکار نو ویکھتے رہندے سن، بولو سرکار نو، بولو سرکار نو، سرکار نو ویکھتے آ رہنا۔ سرکار پیارے علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا ایمان تے عقیدہ سی، لو لو میریاں اکھیاں ہو جاون، محتاج نہ کسے بھی اکھ دا رواں، دل کر دے سونیاں ہر ویلے تین کولے بٹھا کے میں، نانا انجنا کوئی دل کر دے سونیاں تین کولے بٹھا کے میں تکدا رواں، لو لو میریاں اکھیاں ہو جاون، محتاج نہ کسے بھی۔ حیدر کرار رضی اللہ تعالیٰ نے میرے آقا دا چہرہ ویکھیا، سرکار دی دید کی تھی، تے نبی دا چہرہ ویکھنا بھی عبادت تے علی دا چہرہ ویکھنا بھی عبادت۔ اللہ سب نو دیدار رسول نصیب فرمائے۔ تھوڑے دن گزرے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جناب ابو طالب دے بوئے تے گئے، بوئا کھڑکائے، سونا محمد کیویں آئے ہو؟ آپ نے فرمایا میں اس واسطے آیا، میرا دل ایک کردہ ہے جیڑی رب تعالیٰ نے نعمت تو آنو کعبۃ اللہ وچ دتی ہے نا، میں چاہنا اس امانت دا امین محمد بن جائے، اے مینوں دے دیو۔ حضرات سونے نو پرورش کیتی تے جناب ابو طالب نے، ابو طالب دے گھر وچ جناب علی آئے تے پرورش کیتی آمنہ دے لال نے، علی المرتضیٰ نو لے لیا۔ حضرات وہ بھی وقت آیا جدو سرکار نے اعلان نبوت فرمایا، اعلان نبوت اللہ دا قرآن بیان کردا ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، بولی یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے سونے اعلان کر دے میں ساری کائنات وال اللہ دا رسول بن کے آیا ماں، ساری کائنات وال اللہ دا نبی بن کے آیا۔ میرے کریم آقا نے جنہوں اعلان نبوت فرمایا، کفار مکہ نے سرکار روڑے مارے، پتھر مارے، گالیاں کڑیاں، میرے کریم آقا دی مخالفت کی تھی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم باہر نکلے، نالے پتھر دنیا مار دیے پئی، نالے کہن دیے تیرے تے کوئی کلمہ پڑھ کے ایمان بھی کسے نے لے آندا ہے؟ سرکار پتھر کھا کے فرماندے مکے والیو، ہاں میرے تے کلمہ پڑھ کے جناب خدیجہ نے ایمان لے آندا ہے، اور خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھے ہے،
लोकी नाले पत्थर मारन ते नाले आखन है ते तेरी बीवी है ना, है ते तेरी बीवी है ना। बीवी ने जिधर लगाएगा उधर लग जाएगी। किसी और भी कलमा पढ़े है हजरात? मेरी सरकार फरमान लगे हाँ बिलाल ने भी कलमा पढ़े, बिलाल ने भी कलमा पढ़े। लोगों ने आख्या है ते काले रंग का बिलाल, मोटे मोटे होंठ, चपटी नक, पाटियां अड्डियां वाला, काले रंग वाला बिलाल गुलाम ही है ना। और कोई और दस। उस वेले 7 साल की उम्र मुबारक, 7 साल का एक हुसैन लड़का जिसका नाम मौला अली सी। अर्ज की सोने लोग ताने मारते ने, मैनू ताना वारा नहीं खांदा। मैं तुहाडा कलमा पढ़ के मुसलमान होना पढ़ लिया ला इलाहा ओ ला ओ लाए। हैदरे करार ने कलमा पढ़िया, मेरी सरकार दे गुलामो। अली उल मुर्तदा ने कलमा पढ़िया, नबी पाक दे गुलाम बन गए। 7 साल की उम्र मुबारक। खदीजा तुल कुबरा ने भी कलमा पढ़ लिया, जनाबे बिलाल पाक ने भी कलमा पढ़ लिया, और जनाबे हजरत अली उल मुर्तदा ने भी कलमा पढ़िया। लोगों ने आखिया साडे ते कोई जनाब असर नहीं होया। एक कलमा पढ़न वाली तेरी बीवी है, दूजा गुलाम बिलाल है, तीजा बच्चा अली है। बच्चों को जिधर लगाएगा लग जाएगा, गुलाम को जिधर लालच पेगा उधर लग जाएगा। बीवी ने ते तेनों मनना ही मनना है। वो लोगों के विच हलचल उदों मची जदों नबी दे गुलाम सिद्दीक के अकबर ने कलमा पढ़िया सी। हलचल उदों मची जदों कलमा पढ़न वाला सिद्दीक अकबर से। मक्के की अदालत का काजी ते लोग आखन किसी बच्चे कलमा पढ़िया, किसी गुलाम पढ़िया, तेरी बीवी कलमा पढ़ लिया, जनाबे जैद ने कलमा पढ़िया, है ते गुलाम ही ने ना। कोई ऐसा बंदा दस जेड़ा अमीर रईस भी होवे ते कलमा पढ़िया होवे। अबू बकर सदीक मक्के की अदालत के काजी सन। कुर्सी नूं ठोकर मार के मक्के के बाजार में आण के फरमान लगे, ओ मक्कीओ तुहानूं इस सोने की अजमत दा नहीं पता। मैं वेखो तुहाडे फैसले करने वाला, अज मैं मक्के के बाजार में सोने का कलमा पढ़ के सोने का गुलाम भी हो रहा, नाले मुरीद भी हो रहा वा। उस वेले लोगों को पसीने आ गए। अली दे मनिया ना आए, सिद्दीक दे मनिया आए। ते सुन्नी होवे जिहड़ा सिद्दीक नूं भी बनदा ते मौला। आखो ना यार मौला। असी कहने चारे यार कोई नबी दे आशिकी, कोई होया ना चारा हवरगा। ना इस धरती वे पैदा कीता, वे ना जान सारा हवरगा। आज़म शानी वे सिद्दीक की पुछी ने, वही को यार हजारा हवरगा। एक बारी स्वर सारे आखो सुभान अल्लाह। सुन्नी सब दा गुलाम है, अल्लाह सब नूं मनण दी तौफीक अता फरमाए। अली दा भी गुलाम ते सिद्दीक दा भी गुलाम। कलमा पढ़िया जनाबे अली उल मुर्तदा शेर खुदा ने। सरकार मौला अली सरकार दे कोल बैठे होना। वो भी वक़्त आया कायनात चश्मे फलक ने वो मंदिर विखिया जदों कमली वाला खाना काबा विच फाते बन के दाखिल हो रहा से। सुनियो ढिले ना पाओ, उची आखो सुभान अल्लाह। मेरे कल्ले दा ते रोजा नहीं। खाने काबे सरकार दाखिल हो रहे, फौज का 1400 सहाबा दे नाल ते सरकार दे नाल ऊंट ते बैठन वाले कौन ने? जनाबे अली। बोलो कौन ने? जनाबे। तारीख की किताबां दसदियां ने कि ये अली जनाबे ज़ैनब पाक दा जिहड़ा बेटा सी ना, अबू उलास दा पुत्र, ये ओ अली सी। ते कुछ किताबां कहदियां ने जिहड़ा सरकार दे ऊंटड़ी ते बैठन वाला, सवारी ते बैठन वाला, वो जनाबे फातिमा दा शौहर
جناب علی المرتضیٰ سن میری سرکار چل دیاں بیت اللہ کے اندر داخل ہو رہے نہیں سرکار دو عالم داخل ہو گئے خانہ کعبہ دے اندر اور جا کے میرے آقا علیہ السلام نے سارے بتانوں توڑنا شروع کر دیتا نالے بت تروڑ دے جا رہے نالے فرما دے کل جا الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا مکے والیو حق آ گیا تے باطل چلا گیا ہمیشہ حق آ جے تے باطل مٹ جاندہ ہے ختم ہو جاندہ ہے میرے کریمی آقا نے اپنا عصا مبارک پکڑیا سارے بتانوں توڑنا شروع کر دیتا سرکار بتانوں تروڑ دے جا رہے ہیں اور نال قرآن دیا ایتاں پڑھ دے جا رہے ہیں وہ نیویں بت تے ٹوٹ گئے سرکار نے ساریانوں توڑ دیتا جڑے اچے بت سن سرکار نے فرمایا انہوں میں نہیں توڑاں گا آقا کا دے واسطے آقا نے فرمایا غلامان بھی عظمت دینا مقصود ہے اگر میں چاہواں تے ہاتھ اٹھاواں تے جنت وچوں انگوراں دا گوشہ اگر میں توڑ کے تواڈے واسطے لے آ سکنا محمد واسطے اے کوئی اچھی جگہ نہیں پر میرے غلاموں ایدی وجہ اج غلام نو عظمت دینی ہے سارے صحابہ دیاں نظراں لگ گئیاں ویکھیو کیڑے سرکار دے غلام نو عظمت مل دی ہے اچے بت کیڑا توڑ دے سرکار دے لباں تے فرمایا میرا علی کتھے علی کتھے علی کتھے لبیک و صادق یا رسول اللہ حیدر کرار نبی دے سامنے آگئے فرمایا پیارے علی لبیک یا رسول اللہ فرمایا جے حق دا بول بالا ہو گیا باطل دا منہ کالا ہو گیا اے پیارے علی المرتضیٰ اس طرح کر نبی دے موڑیاں تے آ جا نبی دے کندیاں تے آ جا اور نبی دا آسا لے کے بت توڑنے شروع کر دے علی المرتضیٰ دیاں اکھاں وچ آنسو آ گئے عرض کیتی سونیا کندہ نبی دا پیر علی دا آقا میں غلام ہو کے نوکر ہو کے تواڈے کندیاں تے کیویں سوار ہواں آقا نے فرمایا کی چاہنے عرض کیتی سونیا میں غلام آقا کندیاں تے سجدہ ہے آقا میرے موڑیاں تے آ جاؤ سرکار فرمان لگے علی آتے جاما پر تو بوجھے نبوت نہیں اٹھا سکدا علی میرے کندیاں تے آ جا بے این ہی ہجرت والی رات آئی وہ نبی دے قدمہ وچوں خون سمدا پیا غلام دیاں اکھاں وچ آنسو آ گئے رو کے عرض کیتی آقا میں تواڈے قدماں چوں کچھ خون ویکھدا نہیں ویکھ سکدا آقا برداشت نہیں کر سکدا آقا نے فرمایا ہن ہونا کی چاہیے آقا سواری تے سوار ہو جاؤ آقا نے فرمایا نہ ڈاچیے ساڈے کول نہ گھوڑے نے ساڈے کول نہ کھچر ہے ساڈے کول عرض کیتی سونیا سواری نہیں تے نہ ہوے آقا تیرے غلام دے کندھے تے ہے نہیں نا آقا تیرے غلام دے کندھے تے آقا موڑیاں تے آ جاؤ میرے وال وے کوئی فیصلہ بادیو جیڑا داد اجے بھی نہ دے میں سمجھا گا رافضی خارجی بیٹھے سرکار ابو بکر بیٹھ گئی نبی نے ایک پیر ادھر اپنے گورے گورے رحمت والے ہاتھ ابو بکر دے سر تے رکھ دیتے ہیں کوئی ملانگ اے مت سمجھے ابو بکر بے سہارا ہے ابو بکر دے سر تے میرے مصطفیٰ کریم دے رحمت والے ہتھاں دا سایہ ہے جو ابو بکر دے سرکار دے ہاتھ رکھے نا ابو بکر اس کا دن آقا بیٹھ گئے فرمایا ہاں صدیق بیٹھ گیا سرکار نے اے نہیں آکھیا علی ابو بکر تو بوجھ نبوت نہیں چک سکتا پر علی المرتضیٰ اپنا ویر سی نا حکمت ہر کام وچ حضرات سرکار فرما علی تو بوجھ نبوت نہیں اٹھا سکتا آقا وجہ کی سی اگر سرکار چپ رہندے اگر میرے آقا وضاحت نہ فرما دے علی سواری نبی دی بن جاندا اج علی نے مقام تیرا مخصوص سی میری سرکار فرما علی تو بوجھے نبوت نہیں اٹھا سکدا میرے کندھیاں تے آ جا عرض کیتی آقا میں غلام آقا دے کندھیاں تے فرمایا حکم دی تعمیل کر چشم فلک نے ویکھیا کندھا مصطفیٰ دا تے پیر مرتضیٰ دا او یا کو سبحان اللہ یار جدو جناب مولا علی موڑیاں تے آئے آسا پکڑیا اور جناب والا بت توڑ دے پے نہیں میں تے آکھاں گا جنہوں جناب علی المرتضیٰ سرکار دے کندھیاں تے آئے چشم فلک نے بھی آکھیا ہوئے گا مولا علی علی ہے مولا علی علی ہے اے میں کستن جان بجھ کے جمعہ رکھنا
تاکہ لوکاں خارجیاں رافضیاں نو پتہ لگ جائے سنی ہی علی علی کر دے نے تے جدے تے سنی ہون وچ شک کے چپ رہے میں نہیں دعوت دیندا پیور خالصتاً سنی علی علی کرے کیوں علی علی تے داتا نے کیتا تے ولی بن گئے خدا دی قسم جے داتا صاحب علی علی نہ کر دے کدی ولی نہ بن دے غوث پاک کدی علی علی نہ کر دے کدی ولی نہ بن دے انہاں نوں ولایت ملی تے علی علی کرن دی وجہ نال میں تے آکھاں گا بل کے ایک باری تسی بھی کر لو مولا علی علی ہے مولا علی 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 المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ علی بوٹی پین والیاں دا پیر نہیں علی بھنگ پین والیاں دا پیر نہیں علی مچ لان والیاں دا ملی نہیں علی جناب چنڈو پین والیاں تے کنگن پان والیاں تے جنجو پان والیاں دا وہ ولی نہیں علی ولی ہے میرے داتا علی حجویری دا علی پیر خواجہ اجمیری دا علی پیر علی پور والے دا علی امیر المومنین گولڑے والے دا علی پیر گولڑے والے دا علی پیر پاک پدن والے دا علی پیر بغداد والے دا علی پیر حضور محدث آدم دا علی پیر اسا غریبہ سنیاں دا تے جدا پیر گج کے آکھوے مولا علی علی ہے اے مزہ آیا نا آکھوے مولا علی علی ہے واہ مولا علی دے ملنگو منو نظر آن لگ پہ ہو تسی واقعی علی پاک دے منن والے ہو سرکار فرما ان نظرو الہ وجہ علی عبادت علی دا زیرہ بیکھیا کرو عبادت کریا کرو علی دا نام لیا کرو عبادت ہوئے گی ایتے بعد وچ بھی عبادت ہن بھی عبادت آکھوے مولا علی علی ہے مشکل کشائی علی ہے شیر خو مشکل کشائی علی ہے شیر حضرات گرامی پیارے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ او علی نبی پاک دا غلام نبی دے موڑیاں تے آ گیا اور یاسا چکیا ہویا تے بتانو تروڑ دے پیا اور نالے فرمان دے کل جا الحق وزحق الباطل ان الباطل کان زہوقا حق آ گیا تے باطل چلا گیا حیدر کرار نے سارے بتانو توڑیا پاش پاش کیتا پاش پاش کرنے تو بعد علی چال ماری زمین تے آگے علی کدی مسکران دے ایدر جان کدی ہس دے ایدر جان دے نے کدی ایدر جان کدی ایدر جان سرکار مسکرا کے فرمان لگے علی تیری کیفیت بدل گئی انداز بدل گئے میرے موڑیاں تے آیا اتریا کسے اتاریا نہیں حالانکہ بندے دے موڑیاں تے بندہ چڑھیا ہوئے نا کوئی شخص سوار ہویا ہوئے تے اترن لگیا بیٹھ کے تے او دے جسم دا چمٹ کے تے پھر اتر دے علی المرتضی شیر خدا شیرہ مانگو آپ ہم ماری تے زمین تے آئے ہاستے ادھر جان کدی ہاستے ادھر جان سرکار نے فرمایا پیارے علی جی آقا فرمایا ہاستا کدی ادھر جانے کدی ادھر جانے ایدی وجہ کیے عرض کی تی سونیا میں حیران بھی کیوں نہ ہوا ہسا بھی کیوں نہ سونیا نہ اس طرح دی انداز کرا پتہ نہیں سی لگنا آقا تیرے موڑیاں تے چڑھ گیا اینا اچھا چلا گیا اینا اچھا چلا گیا اینا اچھا سمجھیا اینا اچھا چلا گیا اینا بلندی تے گیا کاش کدی فرمان دے علی عرش عظیم دا پاوا کھچ دے علی عرش دا پاوا بھی کھچ دیندہ سرکار نے فرمایا پیارے علی اینی بلندی تے چلا گیا سنیو توجہ نہ میری گل سنیا جے
علی نبی دے موڈیاں تے آئے تے اینی بلندی تے چلا جائے، اینی بلندی تے چلا جائے۔ علی دی بلندی دا اے عالم ہے جڑا نبی دے موڈیاں تے آیا، او دی بلندی دا اے عالم ہے۔ جے غلام موڈیاں تے چڑھے او دی بلندی دا اے عالم ہے، تے نبی دی بلندی دا کی عالم ہوے گا؟ میراج دی رات جو سرکار گئے حضور دی بلندی دا کی عالم ہونا ہے؟ نہیں جی نہیں، وہ تے جبریل لے گیا سی، ستیاں پہ ہی ہو گیا سی۔ میں کیا ہو جو میں ستیاں پہ تو انہوں ہو جاندہ ہے نا، یہ جو سرکار وہی رب تعالیٰ دا دیدار ہوئی تے ستیاں ہی رسول نو خواب آئی، ستیاں ہی مینوں یہ سمجھ نہیں ہوندی رب میں لیا تے سرکار دی آنکھی نہ کھلی، وہ آنکھ نہ کھلی۔ ارشد رضوی خواب وچ یورپ چلا جے تے آنکھ کھل جاندی، سمجھ لگی آنکھ کھل جاندی ہے۔ تے ایڈی وڈی بارگاہ کملی والا گیا تے آنکھ ہی نہیں کھلی، خواب دا واقعہ ہے۔ مولانا تیری خواب دا واقعہ ہو سکتا ہے، رسول اللہ دی خواب دا واقعہ نہیں۔ بما جسم دے کملی والا گیا ہے تے خدا نو ویکھ کے واپس آیا ہے۔ کریم آقا دے غلامو جے نبی دے موڈیاں تے غلام چڑھ جائے او دی بلندی دا اے عالم ہے، تے میری سرکار جو لا مقادیہ بلندیاں تے گئے ہون گے، سرکار دی بلندی دا کی عالم ہوئے گا؟ حضرات علی دا معنی بلند، بولو علی دا معنی اچھی آکھو، علی دا نا بنانا، علی دے نا دا معنی بلند۔ تے موڈیاں تے آیا تے علی اور بلند ہو گیا، تے جی مرتضی بلند تے مصطفیٰ کنا بلند ہوئے گا؟ اے میری اعلیٰ حضرت نے آکھیا سب رسولوں سے اعلیٰ بھی سب کوئی سب رسولوں سے اعلیٰ علی نہ بلندے سرکار نے فرمایا علی میرے موڈیاں تے چڑھیا سے زمین تے چھال مار کے آیا، سٹ تے نہیں لگی، کتے چوٹ تے نہیں آگئی۔ میری سرکار جو پیارے علی آکھن لگے نہیں یا رسول اللہ چوٹ نہیں آئی۔ آقا مسکرا پے، روایات وچ آندا نبی پاک دیاں داڑاں بھی ظاہر ہو گئیاں۔ صحابہ نے عرض کیتی سونیاں دسو تسی دے وچ راز کی ہے؟ فرمایا علی نو چوٹ کیویں ہوندی؟ چڑھان والا مصطفیٰ سی، لان والا جبرائیل، چکن والا مصطفیٰ سی، اتارن والا جبرائیل سی۔ علی نو تے ہتھا تے لئی پھر دے سن کہ تے علی نو کوئی تے تکلیف نہ آ جائے۔ انہوں علی کیا جاندے ہیں؟ ملنگو تسا بوٹی پی کے علی منے ہیں، اسا وضو کر کے علی منے ہیں۔ اسی بوٹی پی کے علی نہیں منے ہیں، اسا وضو کر کے منے ہیں۔ اسی تے علی پاک دا نام بھی لینے ہیں تے خدا دی قسمیں لب حرکت وچ آ جاندے نے، متے کوئی کمی نہ آ جائے، متے کوئی سستی نہ ہو جائے، غفلت نہ ہو جائے۔ علی پاک رضی اللہ تعالیٰ بارگاہ کوئی ساڑھے کل جسارت نہ ہو جائے۔ او علی جنہوں سرکار فرما لوگوں ویکھیا کرو تے سوال کریا کرو۔ میری سرکار دے غلاموں مولا علی اوسن جنہوں سرکار فرمایا، آقا نے فرمایا زبان میری ہے فرمان مدینے والے آقا دے، آقا نے فرمایا انا دار الحکمت و علی بابوہا، میں حکمت دا شہر تے علی دا دروازہ ہے۔ آقا نے فرمایا انا مدینۃ العلم و علی بابوہا، او لوگوں میں علم دا شہر تے علی دا دروازہ ہے۔ سرکار نے مولا علی نو دروازہ بنایا۔ مسجد بڑی پیاری ہے ساڈی بغدادی مسجد، کمال مسجد بنائی ہوئی، انتظامیہ نے ٹیلاں لگائیاں ہوئی، نقش و نگاری کی تھی اور لگائی خطاطی ہوئی ہے۔ ہر بندہ ویکھ کے آندا سبحان اللہ، ہر بندہ آ کے سبحان اللہ، بڑیا قیمتی فانوس لگائے ہوئے نے۔ اور مسلمانوں اے ویکھو نا کڈا پیارا لگایا، پر ساڈا دل کردا ہن بدلن تے بھی کہ مسجد سونی یہ فانوس بھی بدل جائے۔ ہن نہ بولیا جے متا تانوں دینے پے، میں ہن مسئلہ کر میرے پیارے علی المرتضیٰ دے غلامو، اندر بڑا پیارا بنیا ہویا، حسین بنیا ہویا، بڑا پیسہ لگا ہویا ہے، پر ایڈا دروازہ لگا دیتا، مضبوط دروازہ لگایا ہے، بڑا کمال دا دروازہ لگایا ہے۔ سرکار فرمایا لوکو انا مدینۃ العلم و علی بابوہا، یہ تھے علم دا شہر، قرآن ایتھوں ملے گا، ایکان ایتھوں ملے گا، عرفان ایتھوں ملے گا، ایتھوں تہا مدینۃ العلم و علی بابوہا، یہ علی دا دروازہ ہے، میں علم دا شہر، علی دا دروازہ ہے، سارا آباد
دے کر کے سارا شہر اب میرے وال ویکھیا جے آقا نے فرمایا میں علم دا شہر با علی بابوہا علی او دا دروازہ ہے دروازہ بڑا مضبوط لگایا شیر خدا است اللہ ید اللہ عین اللہ لسان اللہ حضرت پیاری علی المرتضیٰ نے سرکار نے فرمایا علی بابوہا لوکو میں جڑی عمارت بنائی ہو دا دروازہ مضبوط لگایا ہے میں پوچھیا یا رسول اللہ یہ دروازہ کیوں مضبوط لگایا فرمایا مضبوط اس واسطے لگایا ہے اس شہر دے اندر ابو بکر دی صداقت موتی نے یہ تھے عمر دی عدالت موتی نے یہ نقطہ سنیا جے صدیق دی صداقت موتی عمر دی عدالت موتی عثمان دی سخاوت موتی میں چاہنا اس شہر دے اندر صحابہ دی صداقت موتی بنا قائم کر دیا نقش و نگاری کر دیا کوئی چور تے لٹیرا یان کے ابو بکر دی صداقت تھپا نہ لگا دے چرا کے نہ لے جائے موتی فرمایا دروازہ او لگایا جیڑا بھی آئے گا دروازے چو لنگ کے آئے گا بولو دروازے چوں پھر آنکھوں نہ دروازے چوں پھر صداقت موتی پائے گا پہلے علی دروازہ لنگ کے آئے گا علی دی چوکٹ چم کے آئے گا صداقت دا موتی پھر پائے گا عمر دی عدالت دے پھل پھر چنے گا عثمان دی سخاوت دے پھل پھر چن کے اپنے گرے دے ہار بنائے گا مسلمانوں نالے پھر یارو یہ بھی یاد رکھ لو کسے دے کار کسے دا پیر آئے کسے دے کار کسے دا استاد آئے آقا آئے تے جیڑا آمدہ نا کارنون ایک واری سعادت مل دیئے دروازے نو دو واری مل دیئے کیوں جیڑا آمدیا دروازے چو اندر داخل ہویا گھر جان کے چار پائی تے بیٹھ گیا صوفے تے بیٹھا واپس جان لگا آیا بھی تے دروازے چو تے گیا بھی تے فرمایا جیڑا آئے گا شریعت دے اندر علی والو ہو کے آئے گا تے جائے گا تے شریعت والو علی والو ہو کے جائے گا تے جیڑا دودا واری علی نو ملے اللہ تعالیٰ انہوں حالت ایمان میں دنیا تو لے جائے گا حضرات گرامی علی المرتضیٰ شیر خدا کہیے رضی اللہ تعالیٰ اچھیا کو رضی اللہ تعالیٰ او پیارے علی رضی اللہ تعالیٰ ہو جیڑے ساری زندگی خیال کر دے سن برات رسول دے ہوئے تھے سیدہ فاطمہ جیسی زوجہ ملی یہ بھی ساتھ تک کسی نے نہ ملیاں سیدہ فاطمہ جیسی بیوی مل گئی حسنین کریمین جیسے پتر مل گئے حسنین کریمین جیسی شہزادے مل گئے تو ساری زندگی علی یہ ہوئی تانگ دے رہے علی المرتضیٰ اے جملہ سننا حضرت علی یہ ہوئی تانگ کر دے رہے کاش محمد دی بیٹی علی دے نکاح میں چاہیے کوئی تے ڈیمانڈ کرے کوئی تے تمنا کرے کوئی تے آرزو کرے عید آ رہی ہے نا ساڑھے گھراں وچ عورتاں نے لسٹاں بنائیاں لمبیاں لمبیاں کپڑیاں دی فرشت میک اپ دی فرشت کھانیاں دی فرشت اے بن گئیاں علی المرتضیٰ شیر خدا جنوں گھر آن چادر تطہیر دی مالک کھڑی ہو جائے استقبال واسطے علی المرتضیٰ شیر خدا حیدر قرار ساری زندگی خیال کر دے رہے میری بیوی کوئی ڈیمانڈ کرے کوئی آرزو کرے کوئی خواہش کرے کوئی ڈیمانڈ کرے میں علی المرتضیٰ اپنی بیگم اپنی اہلیہ محترمہ دی ڈیمانڈ نو پورا کر دیا علی زندگی گزار دے پہنے ایسے خواہش دے اندر فاطمہ کوئی ڈیمانڈ تے کر کوئی آرزو کر ایک ویلا او بھی آ گیا سیدہ طیبہ طاہرہ عابدہ حسنین کریمین دی اماں جی بیمار ہو جاندیاں نے اور بیماری دی عالم دے اندر خیال جناب فاطمہ پاک نو گزریا علی تسی کہندے ہو کوئی فاطمہ ڈیمانڈ کرے لو فرمایا تواڈی بھی اج تمنا پوری کر دینی ہاں جناب فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بولیاں کہن لگیاں پیارے علی لو میں بیماری چ ڈیمانڈ کر دیاں مینوں انار کھانو جی کر دے پیا تمنا کر دیے پئی میرا دل کر دے پیا میری ایک خاص انار ہوئے تے نبی دی بیٹی کھائے علی دی بیوی کھائے حیدر قرار نے آکھیا شکر ہے مولا اج میری علیہ نے زندگی دے اندر کوئی ڈیمانڈ کیتی ہے آرزو کیتی ہے علی المرتضیٰ نے گھر وچ نگاہ ماری وہ جناب جے وچ نگاہ ماری کوئی پیسہ نظر نہ آیا فرمایات وچ آوندا کہے جا کے کسے کولو ادھار چک لیا اور ادھار لے کے بازار چلے گئے اور انار لے کے آ رہے نہیں اجے انار لے کے واپس نہیں پہنچے رستے دے ایک ہڈیاں دی مٹھ بابا جی بولے کہن لگے پیارے علی سخیاں دا بابا ہے
سخیاں دا جناب اولاد ہیں، آل نبی اولاد علی جناب قریشی ہاشمی شہزاد ہیں۔ اے پیاری علی المرتضیٰ میں تمنا کرنا پیا وا ایک خاص آردو جناب دے اگے کرنا چاہنا۔ آپ نے فرمایا بابا جی کرو تمنا تیار دو، کی کرنا چاہتے ہو؟ سرکار ایک سوال کرنا چاہنا۔ آپ نے فرمایا کر علی دے اگے سوال، کی سوال کریں گا؟ عرض کی تھی سونیا نبی دا ویرے میرے بچے فاقے دے اندر نے، اللہ دے ناتے کچھ عطا کر دے، اللہ دے ناتے منو کچھ دے جا۔ حیدر کرار دے کول اکو ہی انار سی جڑا سیدہ زہرا پاک دی وہ ڈیمانڈ تے لے کے آ رہے سن۔ علی المرتضیٰ دے سامنے اللہ دا نام آیا، ایک پاسے خدا دیاں محبتاں، ایک پاسے بیوی دیاں محبتاں۔ آپ نے خیال کیتا وہ آن والے بابا جی اے انار تسی لے لو، اللہ مہربانی کرے گا فاطمہ واسطے اور انتظام ہو جائے گا، فاطمہ واسطے اور انتظام کر لوانگے۔ انار بابا جی نو دے دیتا اور خیال کر دیاں سوچ دیاں جے بیوی نے ڈیمانڈ کر لئیے تے میں انہوں کی انار نہیں لیا کے دے سکیا۔ فرماتے میں چلدا گھر دے اندر آیا، سیدۃ النساء نے دروازہ کھولیا۔ اے پیارے علی پریشان نہ ہوو، آپ نے فرمایا فاطمہ کیوں؟ بولیاں کہن لگیاں جدو انار اللہ دے ناتے تسی بابے نو دے رسو جدے نا تے سخاوتاں ہو رہی سن، او اللہ تعالیٰ منو صحتاں عطا فرما رہا سی، او رب منو شفا بھی دے رہا سی۔ پیاری علی گھبراؤ نہ، لیکن علی پاک نو چین آیا، بولو نا یار چین آیا؟ کدی ادھر جان، کدی ادھر جان، کدی ادھر کدی ادھر، غیب دان رسول بھی جان دے سن۔ علی پریشان نہ ہوئے، سرکار نے فرمایا سلمان لبیک یا رسول اللہ، فرمایا جلدی کرو جا کے علی دے دروازے تے چلے جاؤ، اے انار لے جاؤ۔ اللہ والو انار آئے، سلمان فارسی لے کے علی المرتضیٰ دے بوئے تے آیا، آن کے دروازہ کھڑکایا۔ حیدر کرار بولے کان لگے کون دروازے تے؟ عرض کی تھی سونیا انا سلمان، میں سلمان ہاں۔ کیویں آئے ہو سلمان؟ اے سرکار انار لے کے آیا۔ کتھوں آئے نے انار؟ رسول اللہ دی بارگاہ چوں میں لے کے آیا۔ رسول اللہ کول کیڑا آدمی لے کے آیا ہے؟ سونیا جاندا تے سونا خدا ہے تے مصطفیٰ جاندا ہے، پر اینا جاننا آقا کول انار آئے رب دی طرفوں تے میں لے کے آ گیا میں تواڈے ول۔ علی المرتضیٰ نے فرمایا لیا انار کڈے سلمان فارسی نے تے 9۔ کنے انار؟ بڑی مہربانی 9 انار۔ آپ نے فرمایا 9 انار رب نہیں کلے، بولو رب دیکھو نا، انا مدینۃ العلم والی بابھا، سرکار دی پڑھائی سی نا۔ فرمایا رب نہیں کھلے۔ عرض کی تھی سرکار کیوں؟ آپ نے فرمایا رب تعالیٰ دا وعدہ ایک خرچ کرو تے 10 عطا کرانگا، ایک خرچ ہو گے تے 10 عطا کرانگا۔ اور رب ربی نہیں جڑا وعدہ خلافی کرے، غلط بیانی کرے، میرا اللہ سچا تے حق بیان کر دے تے او دے کلمے تبدیل نہیں ہوندے۔ اگر اللہ تعالیٰ دی طرف انار ہوندے تے 10 ہوندے، اے جڑا ایک انار کھاٹے دنیا دار دے انار دے، سلمان واپس لے جو علی دنیا دار دے انار قبول نہیں کرے گا۔ سلمان فارسی نے جیب وچ ہاتھ ماریا، 10واں انار بھی کڈ کے پیش کر دیتا۔ علی موڑو نہ ہے 10 سن، میں تہاڈا علم دا امتحان لے رہا سا، میں تے تواڈے یا رسول میں تواڈے امتحان لے رہا سا، علم دا امتحان ہے 10 ہی سن سرکار، ایک میں جیب وچ پایا سی۔ سرکار مولا علی فرمان لگے تو مینوں کوئی عام طالب علم سمجھی ہے، میں مدنی یونیورسٹی دا طالب علم ہاں۔ جدوں علم ویکھیا تے سلمان بھی کہندے ہون گے مولا علی علی ہے، آکھو مولا علی علی ہے، مولا ٹائم تے ختم ہو گیا۔ ایک بات جلدی نہ سنا جاواں تانوں، جدو حضرت مولا علی کے سوال ہوندا سی نا تے ساڈی پنجابیاں دی ایک زبان ہے کہ سوال بعد وچ ہوندا سی تے جواب پہلے دیتا جاندا ہے۔ ایک محاورہ چلدا ہے، سوال پہلے بعد وچ جواب پہلے۔
ایک جملہ بولیا جاندہ ہے، میں کہاں گا بالکل وہ مستاق حضرت مولا علی سن. جدو کوئی سوالی سوال کرتا سی نا، اجے سوال پورا بعد وچ ہوندا سی، علی جواب پہلے عطا فرما دیندے سن. ایک بندے نے اعتراض کر دیتا، اعتراض کیتا پیارے علی تے، پیارے علی جدو سوال تواڈے تے کیتا جاندا سن تے لیا کرو پورا، تسی فٹ جواب دے دیندے ہو اور نہ سوچ دے ہو نہ سمجھ دے ہو، جلدی نہ جواب ارشاد فرما دیندے ہو، کوئی تھوڑا جا سوچ کے جواب دیا کرو. مولا علی مسکرا کے سمجھ جانا توجہ نال، مولا علی فرمان لگے تیرے ہاتھیاں انگلیاں کنیاں؟ آپ نے جواب، آپ نے فرمایا تیرے ہاتھیاں انگلیاں؟ اس آکے جی 5. فرمایا سوچیا تے نہیں ہوں. فرمایا جواب دین لگے سوچیا نہیں ہوں. اس آکے سرکار سوچیا میں کیوں؟ ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے. فرمایا جی تیرا ہاتھ سامنے رہے تو بغیر سوچن تو فٹ کہنا 5، تیرے سامنے ہاتھ رہندا جلدی بولنا، علی دے سامنے تے خدا دی خدائی سامنے رہندی ہے. تے جے علی دی یہ شان ہے تے نبی دا مقام کی ہوئے گا؟ علی المرتضی شیر خدا دے منن والے ہو، اندر والے تے باہر والے. ایک باری علی علی دی صدا آئے، جیڑا بندہ علی علی نہ کرے مسلمانوں میرا او دے نال کوئی لنک واسطہ نہیں. حضرات گرامی مل کے آکھو مولا علی علی ہے مولا علی علی ہے. اے پتہ لگ جے جڑے مولویاں نو کہتے مولوی رہ گئے مر گئے کھپ گئے، ان مولوی کولو بولیا ہی نہیں جاندا. لوکاں بڑا رولا پایا 2 جمعے پیچھے. میں انہاں دسنا چاہنا اوہی علی علی کرن والے ملنگا جڑے کہنا چاہنے آ مولا علی علی ہے مولا علی علی ہے مولا علی علی شیر مشکل کشا علی ہے شیر مشکل کشا علی ہے شیر. اللہ مولا علی نو منن دی توفیق عطا فرما.